تے او دی جُتی اتوں میں پگوارا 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 اے پگ کی سارا جگوارا اے پگ کی سارا جگوارا اے نئی ریستہ شیمت ویر دیاں واشانا بدر منیر دیاں ہو گیاں گال آئیے تے میں دل دے خطوں مجبوراں اوے لب لگیا پیڑا مکیاں نے اوے لب لگیا پیڑا مکیاں نے جوڑے گئیاں گھڑیاں ٹوٹیاں پار گئیاں مشکاں سکیاں نے اے برکتاں میرے پیر دیاں اے برکتاں میرے پیر دیاں واشانا بدر منیر دیاں واشانا بدر منیر ایسی لب مبروک پیاری ہے برکت دی بھری بٹاری انگیلاں چوں چشمے جاری نے اے رحمتاں میرے پیر دیاں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ رحمت مصطفیٰ بلندی مصطفیٰ خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب اے آخری نعرے نے ذرا ہتھانو بلند کر کے عظمت مصطفیٰ شان مصطفیٰ پھر پتہ نہیں سال بعد ملاقات ہوئے کہ نہ ہوئے قاری احمد حسن ساجد صاحب لاجواب خطاب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب عظمت مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان واشانا بدر منیر دیاں واشانا بدر منیر دیاں تے او دی جُتی اتوں میں پگوارا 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 اے پگ کی سارا جگوارا اے پگ کی سارا جگوارا اے نئی ریستہ شیمت ویر دیاں واشانا بدر منیر